السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تس احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا اے مقام پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 119. اس آیہ کریمہ دے اندر اللہ ذوالجلال نے سید الانبیاء امام الانبیاء پیغمبر خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا تذکرہ بیان فرمایا. اور تذکرہ کردے ہویا اس بات دا اعلان اللہ ذوالجلال نے فرمایا
کہ بے شک اسی تانوں بھیجیا حق دے نال خوشخبری دین والا اور ڈران والا بنا کے، اور تواڈے کولوں جہنم والیاں دے متعلق سوال نہیں کیتا جائے گا۔ پوری انسانیت چوں انبیاء رسل نو چن والا رب العالمین ہے۔ جس طرح باقی نبیاں رسولاں نو بھیجن والی ذات رب العالمین دی ہے، اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نو بھیجن والی ذات بھی رب العالمین دی ہے، اور بھیجیا اللہ ذوالجلال نے، مگر باقی نبی اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، وہ نبی آئے کوئی کسے شہر وال، کوئی کسے علاقے وال، کوئی کسے بستی وال، کوئی کسے کنبے اور قبیلے وال، کسے قوم وال، مگر آپ صلی اللہ علیہ وسلم کسے ایک علاقے واسطے نہیں، یا ایک علاقے دی طرف، ایک شہر دی طرف، ایک قوم بستی ان دی طرف نہیں آئے، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم آئے سارے جہاناں واسطے، کل کائنات واسطے، عرب و عجم واسطے، اور عام و خاص واسطے، بحر و بر واسطے، مرد و زن واسطے، جن و انس واسطے، فقیر و امیر واسطے آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، خاتم النبیین بن کے، شفیع المذنبین بن کے، سید الاولین قائد الآخرین بن کے، قدوۃ السالکین بن کے، رحمت للعالمین بن کے، سب دے نبی رب دے نبی بن کے، جس طرح عرش والا رب اپنی خدائی اندر بے مثل ہے، آپ صلی اللہ علیہ وسلم اپنی مصطفائی اندر بے مثل نے، وہ رب العالمین، رحمت للعالمین، اللہ دی حکومت عالمگیر، اور آپ صلی اللہ علیہ وسلم دی رسالت عالمگیر، ایتھے ہی بس نہیں، جس طرح عرش والا سب دا نبی آپ صلی اللہ علیہ وسلم سب دے مصطفیٰ نے، ان دی خدائی اندر کوئی شریک نہیں، آپ دی مصطفائی اندر کوئی شریک نہیں، وہ دین والا، اے لین والے، اور وہ حکم فرمان والا، اے اگے سر جھکان والے، اور او مالک یوم الدین، اے شافی یوم الدین نے، او عرش تے یکتا، اے فرش تے یکتا، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، کہ عرش والے رب نے
قرآن اندر اس بات دا اعلان فرمایا اس مقام تے کہ بے شک اسی تانوں بھیجیا حق دے نال اور بھیجیا کنہ واسطے ان دا تذکرہ قرآن دیا ہور آیتاں اندر بھی موجود ہے۔ سورہ آراف قرآن اللہ دا اور اللہ دے قرآن نے سورہ آراف دے اندر اس بات دا اعلان فرمایا کہ میرے محبوب اعلان کر کے لوگاں نوں دسو قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اعلان آپ دی بازبانی کروایا کہ میرے محبوب اعلان کر کے کہہ دیو انہاں لوگاں نوں یا ایھا الناس، اے لوگو، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے ساریاں وال رسول بن کے آیا۔ تے اس اعلان نے آ کے میرے پیغمبر دی فضیلت، عظمت، مقام و مرتبے دا تذکرہ بیان فرما دیتا کہ آپ آئے نے تے پوری انسانیت وال نبی اور رسول بن کے آئے نے۔ اور اسی طرح اگر دیکھیا جائے تے اللہ دا قرآن نے تے سورہ سبا اس سورت دے اندر بھی اللہ نے اعلان فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون، لیکن اکثر لوگ جاندے نہیں۔ ایتھے فرمایا وما ارسلناک، سونیا نہیں بھیجیا تانوں مگر الا کافۃ للناس، مگر سارے لوگ جننے بھی ہیں نے انہاں ساریاں وال تانوں بھیجے آئے کی بنا کے بشیرا و نذیرا، خوشخبری دین والا بنا کے، ڈران والا بنا کے بھیجے آئے۔ ولیکن اکثر الناس لا یعلمون، لیکن اکثر لوگ اس بات نو جان دے نہیں دے، یعنی اکثریت اے انہاں نو علم نہیں دا، انہاں نو فہم نہیں، انہاں نو پتہ نہیں دا۔ ایتھے اللہ نے تھوڑیاں نو نہیں آکھیا بلکہ فرمایا اکثر دا اے حال ہے، انہاں نو اس بات دا علم نہیں دا۔ قرآن دے بڑے سارے مقام موجود نے مگر انہاں دو مقاماں نے بات نو واضح کر دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے تے سارے لوگاں وال آئے نے، ان سارے لوگاں وال جدوں دا قرآن اندر اے اعلان موجود ہے اور آمنہ دے لال علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا، آپ نے اپنی زبان چو فرما دیتا، اللہ نے اپنے قرآن اندر فرما دیتا۔ ادوں تو بعد جدوں تک اعلان نہیں ہویا سی اللہ دے قرآن اندر آپ دی زبان چو اعلان نہیں ہویا سی تے بعد کچھ دی کچھ سمجھی جا سکتی ہے، مگر اس اعلان تو بعد سارے لوگاں وال، ساری انسانیت وال جڑا اللہ نے آپ نو
भेजे है, आप दे कोलों ऐलान करवाया है। ते जिन्ने झूठे नबूवत दे दावे करने वाले ने, क्या वो इंसानियत अंदर मौजूद नहीं दे? क्या वो इंसान नहीं दे? क्या किसी होर जिनस दे नाल ताल्लुक रखने वाले ने कि अन्नास दे अंदर वो नहीं आते? अपने आप को बड़ी ख्याल करते ने, अपने आप को इस तो अलग ख्याल करते ने, जो अल्लाह ने इस ऐलान अंदर फरमाया वमा अरसलनाका इल्ला काफ़तल लिन्नास। काफ़ी सारे फरमाया कि जिन्ने लोग ने उन्हें सारे वाल आए ने, अक्सर लोग जानते नहीं दे, इस इलम तो गाफिल ने। और इसे बात का तस्करा कुरान की इस आयत के अंदर है। अल्लाह फरमाते ने इन्ना अरसलनाका बिल हक़ी, आप आए ने ते हक वाले बन के आए ने, आप आए ने ते सच्चे बन के आए ने। इनका मतलब है कि जो अपने आप को खुद बनाएगा वो झूठा होएगा, वो गलत होएगा, वो सच्चा नहीं होएगा। सच्चे कौन ने? जिन्ना दे बारे अंदर अल्लाह ने खुद कुरान अंदर फरमा देता इन्ना अरसलनाका बिल हक़ी, सोने तानू भेजिया ही हक वाला बना के, बशीरम व नज़ीरा, खुशखबरी देन वाला बना के, डरान वाला बना के भेजे आए। और आमना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी ने खुशखबरियाँ दित्तियां। आओ तवज्जो फरमाया जे जरा, मेरे पैगंबर ने खुशखबरियाँ किन्ना लोगों को दित्तियां ने? ओ लोग जेड़े तौहीद ते कायम रहने वाले, ओ लोग जेड़े फरमा बरदारियाँ इख्तियार करने वाले, ओ लोग जेड़े अतात गुजार लोग सन, वफाशार लोग सन, उन्होंने मेरे पाक पैगंबर दी ज़बानी अल्लाह ने बशारतां अता कीतियां। आप आए ते खुशखबरी देने वाले बन के आए। और इसी सूरत अंदर भी अल्लाह ने ऐलान फरमाया, फरमाया व बश्शिरिल लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार। फरमाया मेरे महबूब खुशखबरी दे दियो किन्नानो? फरमाया व बश्शिरिल लज़ीना आमनू, सारी इंसानियत वाल आए ने, सारियां वाल आए ने, लेकिन खुशखबरी किन्नानू? फरमाया व बश्शिरिल लज़ीना आमनू, खुशखबरी उन्हां सारियां चों उन्हां नू दियो जेड़े ईमान ले आए। व अमिलुस्सालिहात, और उन्होंने नेक अमल कीते, ईमान भी नसीब होया, ईमान दे नाल नेक अमाल भी नसीब होए। ते इंदा मतलब है बेईमान सारे निकल गए, बेईमान सारे खाली हो गए। इस खुशखबरी तो, इस खुशखबरी के अंदर कौन आ रहा है? नंबर एक ईमान वाला आ रहा है, ईमान तो बाद नेक अमाल करने वाला आ रहा है। ते खुशखबरी कहती है अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार, बेशक उन्हां वास्ते बागात होणगे, नीचे नहरां दा सिलसिला जारी हो सारी होएगा। कुल्लमा रुज़िकू मिनहा मिन समरतिर रिज़्क़ा, ते जदों उन्हां नूं उन्हां बागां दे अंदर रिज़्क दिता जाएगा, कालो हाज़ल लज़ी रुज़िकना मिन क़बल, आखणगे ते ओ ही रिज़्क है जिहड़ा सानू
پہلے بھی مل چکے وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا اور ان دے نال ملدا جلدا رزق دیتا جائے گا، لیکن یاد رکھو ان دیاں شکلاں تے مل سکدیاں نے مگر ذائقہ مل سکدا نہیں ہوئے گا۔ ذائقے بڑے مختلف ہون گے، ان دیاں لذتاں بڑیاں مختلف ہون گیاں۔ وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَہَّرَةٌ اور انہاں واسطے او جنہاں نو خوشخبری دیتی جا رہی ہے، انہاں واسطے اس جنت اندر فرمایا کہ پکیزہ بیویاں ہون گیاں۔ وَهُمْ فِيهَا خالدون اور ان دے اندر وہ ہمیشہ ہمیشہ رہیں گے۔ یہ سورہ یونس قرآن اللہ دا اور اللہ دے نے قرآن نے اعلان کر کے بات نو کی سمجھایا ہے۔ ایتھے بھی الفاظ ملدے جلدے لفظ اس طرح دے قرآن نے استعمال کیتے، فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا أَنَّ لَهُمْ قَدَمَ صِدْقٍ عِنْدَ رَبِّهِمْ اللہ فرماتے نے میرے سونے محبوب جی انہاں لوگاں نو خوشخبری دے دیو، خوشخبری دے دیو کنہاں نو؟ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا خوشخبری دیو انہاں نو جڑے ایمان لے آئے، اللہ انہاں چ شامل کر لے۔ اگر یہ سعادت ہے تو بہت بڑی سعادت ہے، کنی خلقت تے اس بات تو ہی نکل گئی کہ جنہاں نو ایمان دی دولت مرن تک نصیب نہیں ہوتی، وہ سارے گئے ایک سائڈ تے، اور ان دے اندر کون آ رہے ہیں؟ اس خوشخبری دا مستحق کون بن رہے ہیں؟ حقدار کون بن رہے ہیں؟ او لوگ جڑے ایمان دی دولت نال مالا مال ہوئے۔ میں خود نہیں کہہ رہا، قرآن کہہ رہا، قرآن اور اللہ اپنے محبوب نو فرما رہے ہیں خوشخبری دیو۔ کس واسطے؟ آپ آئے نے خوشخبری دین والے بن کے آئے نے۔ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا أَنَّ لَهُمْ قَدَمَ صِدْقٍ عِنْدَ رَبِّهِمْ اللہ فرماندے نے بے شک او لوگ جڑے ایمان لے آئے انہاں دے اللہ دے ہاں بڑے درجے ہون گے، اللہ دے ہاں بڑا مقام ہوئے گا، اللہ دے ہاں بڑے درجے ہون گے۔ انہاں لوکاں نو خوشخبری دے دیو۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو قرآن اندر اگر دیکھیا جائے بشیر دا لفظ اگر دیکھا یا مبشر دا لفظ اگر دیکھا خوشخبری دین دے حوالے نال اگر بات نو چلا دیوا قرآن اندر بڑے سارے مقام موجود نے، بڑیاں ساریاں آیتاں موجود نے، اور اللہ پاک دے قرآن نے اعلان کر دیا بہت سارے مقام تے اس بات دا بھی تذکرہ بیان فرمایا کتے اللہ اعلان کر رہے نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ فرمایا سونیا مومنانو بشارت دے دیو، مومنانو خوشخبری دے دیو۔ اور کتے اللہ دے قرآن نے اعلان فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ خوشخبری دے دیو انہاں لوگاں جڑے صبر دا دامن پکڑن والے اور صبر حوصلہ بردباری اپنے آپ اندر پیدا کرن والے۔ اور کتے اللہ دے قرآن نے اعلان فرمایا وَبَشِّرِ الْمُحْسِنِينَ خوشخبری دے دیو کنانو جڑے نیکی کرن والے لوگ انہاں خوشخبری دے دیو۔ اور کتے اللہ دے قرآن نے فرمایا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ
خوشخبری دے دیو انہاں نو او لوگ جڑے عاجز بننے والے اللہ دے سامنے عاجزی کرنے والے او الہ تہاڈا ایک ہی الہ ہے اور اون دے واسطے فرما بردار ہو جاؤ جھک جاؤ من جاؤ آکڑ خانہ بنو تکبر کرنے والے نہ بنو فرمایا سونیا او لوگ جیڑے اس ایک نو ایک من کے اون دے حکماں دے سامنے جھکن والے بن جاندے نے انہاں دے بارے اندر میرے پاک پیغمبر دی پیاری زبان تو اعلان فرمایا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ جڑے عاجزی کرن والے نے دعا کرو اللہ انہاں عاجزاں چ شامل کر لے اچھا جننے بے نماز نے یہ عاجزی کر رہے ہیں اعلان ہو رہا ہے زانہ ہو رہی ہیں ٹائم ہے اللہ نے صحت دیتی ہے اکھاں ویکھن واسطے کن سنن واسطے زبان بولن واسطے ہاتھ پکڑن واسطے پیر چلن واسطے دل و دماغ سب کچھ موجود مگر مجال ہے کوئی اثر ہو جائے اور خوشخبری دا بندہ کہ میں مستحق ہاں کس طرح ایک قرآن میں اپنی بات نہیں کر رہا سورہ حج قرآن اللہ دا اور پارہ 17 اللہ دا قرآن نے اعلان کر کے باتاں بیان کیتیاں نے وَبَشِّرِ الْمُخْبِتِينَ جیتے اگر یہ جذبہ موجود ہے رب دا قرآن سن کے آپ دی حدیث سن کے آپ دی سنت سن کے تے بندہ جھک جاندہ ہے تے سمجھو بندہ اس خوشخبری چ شامل ہے تے جے یہ گلاں سن کے ٹردا پٹھے پاسے الٹے پاسے ضدی ہٹ درم بندہ میں نہیں مننا جو مرضی ہو جائے اگر انسان دا رویہ یہ ہے تے سمجھو پھر وہ خوشخبری دا مستحق بن سکدا اپنے دماغ نال بنیا رہے تے بنیا رہے مگر خوشخبری قرآن نے نچوڑ کڈے نے نہ چیزاں دے فرمایا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ اور سارے حکماں دے حوالے نال جو بھی بات آ جائے دین دے متعلق اگر جذبہ انجد ہے کہ بندہ ادھروں سنے فوراً نرم ہو جائے فوراً فرما بردار ہو جائے اطاعت گزار منن والا بن جائے تے سمجھو ان دی اندر عاجزی دا پہلو موجود ہے تے عاجزاں دے بارے چ فرمایا میرے محبوب انہاں نوں خوشخبری دے دیو انہاں نوں بشارتاں سنا دیو اور دوسرے مقام دی اگر وضاحت کراں وَبَشِّرِ الْمُحْسِنِينَ اور جڑے نیکی کر دینے انہاں نوں خوشخبری دے دیو ایک بندہ صبح اٹھن تو لگ کے رات سون تک سارا ٹائم نافرمانی اندر گزارے گناہ ہی گناہ غلطیاں ہی غلطیاں نافرمانی ہی نافرمانیاں جیڑا کم دیکھو نافرمانی دا جیڑا دیکھو جناب گستاخی سرکشی بے ادبی دا کم ہر بندہ کم وہ اگر کر رہے ہیں تے او بندہ پھر اس آیت دے تحت خوشخبری دا مستحق ہو سکدا ایتھے خوشخبری کنوں ہے نیکی کرن والے اور قرآن اللہ دا ہے اللہ فرماندے نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا سورہ احزاب قرآن اللہ دا اللہ فرماندے نے میرے محبوب جی وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ مومناں نوں خوشخبری دے دیو اللہ خوشخبری دینی دی اور کی فرمایا بے ان لہم من اللہ فضلا کبیرا سونے بے شک انہاں واسطے اللہ دی طرفوں بڑا فضل ہوئے گا اللہ دا فضل اگر بندے نو مل جائے تے کیا کہنے اللہ دے فضل دے کیا مالک دے نوازنا اگر بندہ ان دا مستحق بن جائے گا تے بڑی سعادت دا مستحق بن جائے گا ایتھے بھی بات مومنہ واسطے خوشخبری ہے مومنہ واسطے تے مومن منن والے نو کہندے نے منن والے نو
جندہ ایمان ہوئے اللہ دی ذات تے، اون دی وحدانیت تے، اون دی ذات تے، صفات تے، اختیارات تے، جس جس چیز تے ایمان دا تقاضا ہے، اگر ایمان ہے بندہ مومن، اگر نہیں تے پھر بندہ مومن نہیں دا، جے مومن نہیں تے پھر خوشخبری دا مستحق بھی نہیں ہوئے گا، بشارت دا مستحق نہیں ہوئے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اللہ ذوالجلال نے انجنی فرما دیتا میرے محبوب جی، اِنَّا أَرْسَلْنَاكَ بِالْحَقِّ بَشِيرًا وَنَذِيرًا۔ سونیا تینوں بھیجے حق دے کے، تینوں بھیجے خوشخبری دین والا بنا کے، اور میرے پاک پیغمبر علیہ السلام لے بڑیاں ساریاں بشارتاں دتیاں، بڑیاں ساریاں خوشخبریاں دتیاں۔ انہاں خوشخبریاں دی اگر میں ایک فرشت ہلکے جے انداز اندر اختصار اندر پیش کر دیواں، دیکھو سعادت مند کون نے؟ حضرت علی کہو رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دے نال نے، اور اینی دیر نو آن والے کون آئے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے حاذان سیدہ کہول اہل الجنہ۔ میرے آقا علیہ السلام نے کتنی پیاری بات بیان فرمائی ہے نواز سے، فرمایا او لوگ جڑے مومن مسلم بڑی عمر دے فوت ہو جان کے اور جنت دے اندر جان کے، او بزرگ او مسلمان نوجوان جڑے بڑی عمر دے ہون کے، مرد عورت بڑی عمر دے جڑے ہون کے، اور حالت ایمان اندر حالت اسلام اندر نیک ہون کے، فوت ہو جان کے، جنتی ہون کے، اونا دے بارے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے کی بیان فرمایا؟ آقا فرمان دینے حاذان سیدہ کہول اہل الجنہ۔ آقا فرماتے نے اے حضرت ابوبکر صدیق، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، اونا بزرگاں دے اے دوویں نوجوان گویا حضرت ابوبکر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، اونا بزرگاں دے اے دونوں ہی آقا فرماتے نے جنت سردار ہونگے۔ سرداریاں اونا دیاں مل گیاں تے کنوں مل گیاں؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، تے نوجوانہ دے سردار کون؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث اندر، آقا فرماندے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ آقا فرماندے نے حسن و حسین او نے جڑے جنتی نوجواناں دے سردار ہون گے، اور نوجوانوں اگر چاندے ہو سرداریاں اونا دیاں قبول کر لئیے تے پھر کام بھی جنت والے کرنے پین گے۔ اے نہیں کام سارے پٹھے، کام سارے غلط گندے، اور خاصا اے کہ جنت اے شہزادے ساڈے سردار ہون گے، انج تے معاملہ نہیں بنے گا۔ اگر انہاں دی حالات زندگی تے بندہ غور کر لوے، بھوکیاں محبتاں کس طرح ہو سکتیاں نے، اور سچی محبت کنج ہو سکتی ہے، اور جویں دا انہاں اندر ایمان تقوی پرہیزگاری اور شریعت پابند اطاعت گزار فرما بردار سن، جویں دی نیکی بھلائی والی زندگی انہاں دی گزری، اگر آج تیری گزرے گی تے یاد رکھ انشاءاللہ اللہ اس نیکی دے بدلے اندر اپنا فضل کر کے اپنی رحمت کر کے اللہ جنت دا داخلہ نصیب کر دیں گے۔ جدو جنت دا داخلہ نصیب ہوئے گا تے اللہ ذوالجلال اینا نوجواناں دا جنت دے اندر سردار بنائے گا، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث